کہ شان رب نے حضور دی ودائی ہوئی ہے, شان رب نے حضور دی ودائی ہوئی ہے, ودائی ہوئی ہے, اسا پریت حضور نال لائے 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 ہوئی, جنہ حضور نال پریت لائی اپنے ہتھاں نوں جھنڈے بنا کے لہرا کے مل کے کہو اسا پریت حضور نال لائے ہوئی ہے, اسا پریت حضور نال لائے ہوئی ہے, میں نہیں ڈولدا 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 یارو میں نہیں ڈولدا میں نہیں ڈولدا یارو میں نہیں ڈولدا, میرا آقا دے غلاماں وچ نہ بولدا, میرا سونے دے غلاماں وچ نہ بولدا, میرا سونے دے غلاماں وچ نہ بولدا, میرا سونے دے غلاماں وچ نہ بولدا, چھائے ہوئے نے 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 بدل چھائے ہوئے نے چھائے ہوئے نے یارو چھائے ہوئے نے, انج لگدا اے آقا ایتھے آئے ہوئے نے, انج لگدا اے آقا ایتھے آئے ہوئے نے, لگدا آقا ایتھے آئے ہوئے نے, رحمتاں دا میرے اُتے مینہ وریا, اللہ اکبر, پلا جدوں والے نبی دا پھڑیا تے گڈی جدوں دی سائیاں نے چڑھائی ہوئی ہے, گڈی جدوں دی سائیاں نے چڑھائی ہوئی ہے, اسا پریت حضور نال لائی ہوئی ہے, اسا پریت حضور نال لائی ہوئی ہے, اسا پریت حضور نال لائی ہوئی, سبحان اللہ.